ہاں، نظارے بیل دینے آں، اگر نکلدے نیں تے۔ السلام علیکم، میں عاطف فہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف فہیر ولاگ۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوکاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، کمنٹ کر لین، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے کول پہنچدی رہے۔ اج اسی شیشے دے وچ ولاگ بنا رہے سی تے پچھے شیشہ لگا۔ اسی آئے آں لاہور تے اسی ہن چلنا اک یوٹیوبر نیں، بہت وڈے یوٹیوبر نیں، فیمیل، انہاں نال ملنا۔ اگر اوہ مل سکے تاں، اگر نہ ملے تے ساڈا زور کوئی نہیں، تے جانے آں تے تہانوں انہاں نال ملاقات کرانے آں۔ اسی جی لاہور آئے ہوئے آں جی، اس ماموں ساڈے نال نیں، تے ماموں دے نال کجھ واک کرنے آں۔ تے اسی اج ملنا ٹک ٹاک تے، سوری، یوٹیوبر سسٹالوجی نوں۔ اوہ اتھے وی رہندے نیں۔ تے اک تے واک کر رہے آں، دوسرا اسی جا رہے آں سسٹالوجی ول۔ تے انہاں نوں ملنے آں، اگر مل سکے تاں، کیونکہ کجھ انہاں دیاں پرائیویسیاں نیں، کجھ، اک تاں اوہ عورتاں نیں، زیادہ تر اوہ مرداں ملدیاں نیں۔ تے میرے ماموں انہاں دے ہمسائے ہون دے ناطے جا رہے آں کہ آیا ملدے نہ ملدے۔ جتھے رہ رہے، ماشاءاللہ بڑی اچھی سوسائٹی ہے۔ بہت ہی اچھی سوسائٹی ہے، بڑا مطلب کہ کھلے روڈ نیں، دیکھ سکدے ہو۔ گھر وی بڑے کھلے نیں، 10 مرلے توں تلے گھر کوئی نہیں اتھے۔ تے اسی پنڈاں دے رہن والے آں، ساڈے فیر گھر وڈے وڈے ہوندے نیں، ڈیرے وڈے وڈے ہوندے نیں۔ تے ساڈی نسبت ایہہ چیز مہنگی وی ہوندی ہے۔ اسی جس سوسائٹی دے وچ آئے آں نا، اتھے سوسائٹی ہاؤسنگ سکیم دیکھ سکدے ہو، پرندے ہی پرندے نیں۔ اللہ پاک لوکاں نوں، لوک جی تے ہٹائن، بہت خوبصورت گھر بنائے نیں۔ اسی بس ہن پہنچن آں سسٹالوجی دے گھر۔ اچھا دوستو، اسی نا ہن پہنچ چکے آں سسٹالوجی دے گھر دے بالکل قریب۔ تے انہاں دی گڈی اسی تہانوں دکھانے آں۔ ایہہ انہاں دی گڈی ہے تے ایہہ انہاں دا گھر ہے جی۔ ایہہ انہاں دا گھر ہے۔ ڈاکٹر، ایہہ وی گڈی انہاں دی ہے۔ تے اسی جانے آں انہاں دے گھر کول، ذرا بیل شیل دینے آں۔ ایہہ نظارے، بیل دینے آں اگر نکلدے نیں تے۔ ایہہ گھر ہے سسٹالوجی دا، ماشاءاللہ بڑا خوبصورت گھر بنایا نیں۔ تے بیل دو ترے واری دتی ہے، لیکن دروازہ نہیں کھولدے پئے۔ تے چلو، تے ایہہ وی گڈی انہاں دی ہے، ایہہ گڈی انہاں دی۔ لیکن ساڈی ایہہ ہے کہ ماموں میرے نال نیں، لیکن انہاں نوں، تے میرے ماموں ہور نال نیں میرے، تے انہاں دے ہمسائے نیں۔ چلو، انہاں نال اسی گلہ وی دے چھوڑنا بھئی تہاڈے ہمسایاں ساڈے لج وی نہیں رکھی ہوئی، دروازہ ہی نہیں کھولیا انہاں دے۔ اسی کنڈی کھڑکاندے رہے، مطلب بیل دیندے رہے۔ صرف کجھ میٹر دا فرق ہے، کلومیٹر نہیں، میٹر دا۔ تے چلو کوئی گل نہیں، اسی ہن واپس آ گئے آں، لیکن اوہ دروازہ نہیں کھولیا۔ تے اک اسی جی واپس ہی چلا جانا۔ تے انہاں نال ملاقات کرنی ہے کہ کچھ اسی امپروومنٹ کرانی ہے، کچھ ٹپس لینے ہن، لیکن انہاں ملاقات وی نہیں کیتی۔ چلو، کوئی گل نہیں۔ اسی ہن واپس ہیر ہاؤس تے آ چکے ہاں۔ سسٹالوجی ہاؤس والیاں تے ساڈی نہیں کھولیا دروازہ۔ اسی واپس ہیر ہاؤس تے آ چکے ہاں، ہیر ہاؤس۔ تے لاہور دے وچ ہی ہیر ہاؤس موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ جی۔ صحیح۔ ماشاءاللہ۔ اے ساڈے ملویر صاحب ہے، نعمان ظفر، ڈاڈھا بندہ ہے۔ جی، میڈم۔ اسی ایہدے ہمسایاں سسٹالوجی کول گئے، انہاں دروازہ نہیں کھولیا۔ ساڈا گلہ تاں بندا نا تہاڈے تے، تے تہاڈے ہمسائے ہو کے سن۔ بھائی، کوئی گلہ نہیں، ہن چھوہریاں نوں، عورتاں نوں کی گل کر سکدے۔ چلو، کوئی گل نہیں۔ اسی گل دتی ہے، 7 وجے واپس آنا۔ نہیں، کسے نال وی نہیں بندا۔ چھوہریاں نال۔ مرداں دے نال نہیں ہوندے۔ مرداں نال نہیں بندا۔ جی۔ نعمان دے ہمسائے نے، لیکن اوہ نعمان کہہ رہا کہ اوہ مرداں دے نال ویڈیو نہیں بناندے۔ اچھی گل ہے۔ اچھی گل ہے، ٹھیک ہے، انہاں دا لیکن ڈسٹرب وی نہیں کیتا۔ دوسرا، انہاں دا بھائی کوئی نہیں ہے، اوہ صرف سسٹر ہی ہے، اس وجہ سے سسٹالوجی انہاں نوں کہیا جاندا۔ تے ٹھیک ہے، انہاں دی اچھی چیز اپنی۔ نہیں، اوہ اچھی چیز ہے۔ اسی کسے نال ڈسٹرب نہیں کیتا۔ اسی اپنی پروموشن واسطے۔ مہربانی جناب، بہت۔ کوئی مسئلہ نہیں، تابعدار سر۔ اسی ایتھے ہیر ہاؤس وچ رہندے پئے ہاں اج کل۔ جی دوستو، تے اسی ہن آ گئے ہاں واپس گھر۔ تے سسٹالوجی نال ساڈی ملاقات نہیں ہو سکی، نہیں دروازہ کھولیا۔ تو کوئی گل نہیں۔ تے جس طرح نعمان دس رہیا سی کہ اوہ انہاں دا بھائی ہے کوئی نہیں، سانوں تے پتہ نہیں سی کہ بھائی ہے یا نہیں۔ تے اوہ کلیاں کلیاں لیڈیز نے، میاں فیصل صاحب دا کوئی بیٹا نہیں ہے، تے کوئی گل نہیں، اسی ڈسٹرب وی نہیں کیتا۔ پنڈ توں سپیشل انہاں نوں ملن وی آیا سی نال، تے میں کہ انہاں نال ملاقات ہو جائے گی، تے پتہ ہے کہ اوہ ایتھے رہندیاں نے، ماموں دے ہمسائے نے، لیکن ایہہ نہیں پتہ سی کہ کوئی بیٹا نہیں ہے یا مرد نال ویڈیو نہیں بنانی، کوئی گل نہیں۔ تے اسی ہن چاہنے تہاڈے توں اجازت، ملنے اگلے ولاگ وچ، اس وقت تک اللہ حافظ۔